رحیم اللہ جی ہے، عظمت اللہ جی نے بھی آبادی کڑی ہے، بابو صاحب جی کر نقطہ رفتہ دا ٹینڈر چینل بنو طرف نہ تو اللہ تو سارا خبر ہے گئی دا شرط اللہ خان جی کرے پلا سے پلوڑن آبادی تو سے اگری ہے نبی نبی نظارے اگری ہے پل بادن. السلام علیکم شو برو دادے ٹینڈر چینل بنو نہ ویندا تا ولا خان تو سر خبرے کائی اچھا جی شا فرزند دا فرزند علی خان دادے میرا چے ان خپل محنت دے پر اثر سب ہتے بندے وزی خپل بل بچے تا ہلول دے کر گاٹی شا دا جماعت بر ہے تو سیر دا چے شو مز دوری جو کڑا دا کنا شو مز دور دا اے او دے کھلی جما پرکھے جی ہن مول مت سی ہے برابر دادا یہ دی واحد دیتا یا کل دنیا دے رکھے خلق دے رہتا تھا ویڈیو ویڈیو لڑوں تھا کلی خلق د مندے وی خلق گئی چھے جو خداڑی وی ویلے مستی نکی چھے خڑائی کچھ کیٹی ہمان گور پشانو اوڑی دادے اولی دلے اخپل وطنی ہے بتو سے دا دخو جاڑی جانا سب وقت منظر دا تو سے ٹول می سپر مرین ہے سپر شوق سارا گوری ہے وہ بے امیو چکیم دا سٹینڈر چینل بانو دا اگلا ایک کہیے یا وہ یہ نہ بعد یہ سبسکرائب کہیے سبسکرائب یہ چاہیے بٹن سے یہ بدن کہیے اوکے کہیے وہ ادھے گھنٹی نشان چاہیے پابند ہے اوکے کہیے بے میر چکلا گھنٹی نشان تو سے وہی ہے بے میر تا ذات تا ویڈیو تو سے ان شاء اللہ خپل در سی تو سے سب وقت چھ گئی لیا صبح تا تو نو ویڈیو اپلوڈ کروں بہت سے تا خپل در سی جی داغا دے شرد لہان دی جماعت تنوا ان پراسس تا جوڑے ری لگیا دا او مطلب چھ ڈیر شروع تا ڈیر کھلی جاما دا بتر مینو سر جوڑ دی سر سر دس دی تو سر کشلا مز دور مجھے تاشت لہان دی بلا نویا بودی تو چیتو سے مل گری ہمی سپر مل گری ہوئی نی السلام علیکم شو بربر شو بربر صدقہ لیس سنگے شوستا بربر الحمدللہ دا میرا ٹینڈر چینل بن دے طرف نہ تو سارا خبر ہے کئی نہ می سوپرے مل گری تا ویڈیو لاشی تو سے پتہ جمع تھے میں خرچہ شو یہ دندان جمع میں خرچہ دے رکھ لیا چلے 20 لاکھ منالے 35 لاکھ کرے دلے جا شا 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 ماشاءاللہ خدای پاک تا اجر دیر کی خدای پاک تا بڑیا بس چلا ری دا جمع تھے یا ہڈے دا چار پھر پتہ تمبے رنگینا دی تمبے دی شا شا او دانل کے سامان تے کی سامان دا بجلی سامان دا بیرنگی دا یا چار مار پتہ دو یہ رکھا دے پتہ دو شا صحیح لا دغه و چکی می بار مل گری دی کنا ودا ویڈیو گوری سنگ مل گری تی اسی ہے بر بر جمع تو ٹھیک کا ہاں تے ٹھیک کا جا شا ماشاءاللہ گرے نہ ہمو دسے کتلا نو ڈر کھلا سی گدا شو بر بر دپش ودا جمع ڈر کھلی ہے لگا دے جامع ماجد امرا کسون پتہ سے جڑی دے میں کسون اتر سی السلام علیکم شردلا خان بانی راشی جماعت بنیاد زمین کا دا سڑائی دا شردلا خان دخل محنت قربانی برابر الحمد للہ قربانی اکڑلا ماتا شنیا ملی سم او چندا یا سایبل سایدار قسم خوری دو ساڑی اکڑ دا اللہ پاک تاجر بر جی ولیا لگ گیا دا اے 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 صحیح سلا
دغه اس میر لای کس خدماتی دغه زو یوټیوب ته خبر کوم ارے ارے رخونیم جماعت په می جوړ کوین دیر تا جوړ شاه خدای پاک ته سګړه وته وکي دغه شاکیم بار ملګری دی کنه او تل مشه خپل لکه تدا تدا ویډیو وزر لژن دا دے دو جماعت بار بیرونی حصہ دو بار طرف سے نظر تا میر دو لگیا دو چار پکیڑی اس جوڑ دا ماشاء اللہ محنت کر انسان تو کیا ہو نہیں سکتا وہ کون سا ہوتا ہے جو بڑھا نہیں سکتا دا دیو ساڑی دے میں محنت پھر وہ دخل کے محنت وہ دخل کے امداد اتھارا ندرے دے پرا چھی وہ چتا درے چھا تم تے جمعت تے شاندار کدا گڑ لوگڑی ودک سڑی دا غار قسم تکلیف بزون تیر کوئی نہ جماعتی جوڑ کو دا ما پو کتلا شر دا خانہ اور دا ما پو کتلا سی پاتے لا گیا دا پٹھا تا میں چھ دا میں ویر کنٹرول ارس دل اے ہے چھ چا واس توفیق وی نہ شر دا خان تا بدے ما مثالیں امداد میں امداد اتار لاشی ہے مدام الگری ہر تھاڑی کے اسے جمع تین اشتا دی ہو بہر حال دا حق دور ادا چھے دسارا امداد اکڑا شی ہمیش کلی جماعت خو الحمدللہ چولے ملگری تا دا اغدا چھے مثالہ ہو بیا جی میں شخ پلا چندہ ہوتا کھیری دا دے چندے دے پر دا ویڈیو نکھے ریدہ خوزو دے تو سے دے خوشحالہ بولے دے پرا چھے تو سے خپلے لکے اغوی نہیں ہے چا بل اور مو واحد سردا ودا کړی چې ته د خپل علاقې نه ویډیو میډیو در لښون د ګل شر خان دی کړي نه دی دی را دا ته د واحد دی مزکه دی دا ورخي دی ډاک به جی الحمدلله یې به سو خوري نشته دا خالی یې به باندې خلو پور خلو ثوا ما به مزکه په لاس شلې مینټ شه ډاک یې دی به نه نہیں نہیں دادی اختر رفتہ دادی بانی سردار ماسٹر دیا دی پورا رینہ دیا گا بدی دو سارا بانی سردار ماسٹر دیا کرنا دی دل اس پور سو واحد دیا کرے پلا حضر میں کہا نصر علی خان میں دکھو ہے ایک سارا ویاو جا گاؤں میں گاؤں تاو جا گاؤں نیرہ مطلع شکیم کا سونی نا ویڈیو شو پشاوک سارا گوری ہے دکھا شتو سے دکھ پل وطن شلیا ویڈیو ہے دی نہیں داوی ری دی اس یہ بار تا بارو بار دی والا ملے کھڑی تو پتہ انداز دیا تھے سیم مل گری جی فرمائشی ویڈیو ہے ان شاء اللہ میں تب سے کہوں لشمی پوچھے نہ محل سے ڈاکی خاجیرہ دو چھ نظر علی خان کر لیے تو لیو یہ کھڑی تھی دا خدا سے غریب چھے دا مات روک علی آردو یعنی دا بنے سیکسی نہ ہو باہر حال زدکا پر اولنو چھے مولنش کی دے خپل ٹیم بچ کا ولے دے پر ہمیں نہیں دا دو خدا ڈیو بیلے دو دا سے ماشاءاللہ آڈے ری دا سے وہ شلی ہے واحد یہ دے پر چاگا خپل دے کلی یہ بے منظار ہو دا خپل شلی ہو سسٹم ہوئی نہیں انہیں رہا برسرہ مل گلی ٹول کپ دا مدے خشولا سیری چھے وطن سے خیری سب اچھا ہی سارا میں ویڈیو کی طرح سے نظر علی خان تھا اطلاع حکم بیٹھ کے نہیں کہتے شہر تھا روسا دیے دیکھ پل چوک منظر تھا
ور سره کرکٹ گراؤنڈ دا ایرل رچر لید شي دا دی خپل چاو تا بچ شیر پر بیٹا کرلا نکتا ویا شه دلی دروشی ہوتا ہے تاول دے بیلی دا دا نظر علی خان زون تخپل جماعت جوڑ دا ماشاءاللہ دا خشاہی نے دا سلشکی دا شار تد دا سے دا شاہ پر ملک ریو بل سر احمد کئی ہے کئی دادا یہ تا واحد تا ویڈیو لاشن متاو کا السلام علیکم متاو کا السلام علیکم متویا وسے واحد دادا السلام علیکم متویا متویا یا سب سے آخو بے دائی دیتا دائی دائی دا ویڈیو گوری کنا ہن چا اسرا بڑا گیلا ہیلو بابو متویا وسے السلام علیکم السلام علیکم وسے شی ہے تیدا ہن داخو بے دائی تو سرا بیا دا گیری کنا بیگ بندے ڈرے راما بہاول خان داوے زائی پسلی دخون دا دوڑے پیو دو دری چھ پٹو تنہ بوس میں پیوتا دوڑے پیو دو شی ہے زبیرا تو لے نرسے ہوتا شاباس دپ